اولیاء کرام، بے شمار اولیاء کرام نے اس کائنات کے اندر تو تشریف لے کر کے آئے. سانو ہر ایک ولی دی زندگی دے اندروں بے شمار نکات ملتے ہیں. سانو زندگی گزارن دا طریقہ ملتا ہے، سانو زندگی گزارن دا ایک سلیقہ ملتا ہے ہر ایک ولی دی بارگاہ اقدس دے اندروں. جس ولی دا مرضی سمان حیات پڑھ کے دیکھ لو، اور انہاں دے ایسی ایسی مشقتاں اور انہاں دے کارنامے ایسے ایسے کہ جس وقت بندہ انہاں نو پڑھے اور ایمان رکھے انہاں چیزاں تے، رب کائنات پڑھن تے سنن والیاں دی زندگی بھی تبدیل فرما چھڑ دے. اج ایک اللہ دے ولی دی بات کریں گے جنہ دا نام نامی اسم گرامی ہے حضرت بشر حافی رحمت اللہ علیہ. اچھی آواز حضرت بشر حافی رحمت اللہ علیہ. حافی کیا جاندہ ہے ننگے پیر والے، ننگے برہنہ پا جنہیں قدمہ دے اندر جتی نہیں، اس صاحب نے آکیا جاندہ حافی. حضرت بشر حافی رحمت اللہ علیہ اللہ دے بہت بڑے مقرب اولیاء دے اندروں نے، سب تو بڑے ولیاں دے اندر، اور ایسے ولی نے کہ جنہ دی خدمت دے اندر امام احمد بن حنبل جیسا فقہ دا ایک امام وہ بھی حضرت بشر حافی دی خدمت دے اندر بیٹھیا کرتا سی. اتنے بڑے اللہ دے ولی، اس پائے دے اللہ دے ولی، لیکن ابتدائی طور تے ولی نہیں سن، پہلے شرابی سن، بہت بڑے شرابی. جس طرح کئی سارے چکا دے اندر، گاؤں دے اندر، کسی علاقے دے اندر کوئی منیا تنیا شرابی ہونا نا، یار فلاں آدمی تو بہت بڑا شرابی، بہت بڑا شرابی، اس پائے دے شرابی. لیکن جس وقت رب کائنات کسی نو ہدایت عطا فرمان، کسی دی زندگی نو تبدیل کر دین، فرمایا او دے اندر پھر کوئی آدمی آڑ نہیں بن سکتا. رب کائنات کسی دا دل پھیر دین، پھر ساری دنیا مل جائے او دا دل واپس نہیں لے آ سکتی. حضرت امام بشر حافی رحمت اللہ علیہ ایک مرتبہ تشریف لے کر کے جا رہے ہیں، نشے دے اندر دھت نے، کوئی خبر نہیں دنیا دی. اپنے نشے دے اندر نشیاں نو جا کر کے دیکھ لو، نشہ کرنے والیاں نو حالت انہوں دی کی ہویا کر دی ہے. فرمایا اس نشے دے اندر جناب چل دے چل دے اگے دیکھیا ایک کاغذ پہ ہے، اس کاغذ دے اوپر لکھیا ہے بسم اللہ الرحمن الرحیم. اس کاغذ دے اوپر اللہ دا نام لکھے ہے، لیکن نشے دے اندر نے اتنا نشہ نہیں کہ اللہ دے نام بھی پیروں دے نیچے روند ڈال دے. فرمایا جس وقت پئی نا اس کاغذ دے اوپر نظر، بسم اللہ نو اٹھایا، سینے دے نال لگایا، اکھا دے نال لگایا، چمیا، اس نو صاف کیتا، گھر لے کر کے گئے، انہوں صاف کر کے دھویا، او دے اوپر خوشبو لگائی، اور اس نو بڑے ہی ادب و احترام دے نال کسی اونچے مقام تے رکھ چھوڑیا، بڑے اونچے مقام تے رکھیا. اور فرمایا نشئی سن، گناہگار سی، لیکن بے ادب نہیں سن. گناہگار بندہ ہوئے تو معاف ہو جاتا ہے، لیکن بے ادبی نہ ہو، بے ادب نہ ہوئے. بے ادب بے نصیب، با ادب با نصیب، ادب والا نصیب والا ہویا کرتا ہے، اور بے ادب وہ نصیب تو خالی ہو، بد قسمت ہے، بد نصیب. کسی بھی چیز دی بے ادبی کر لو، قرآن پاک دی بے ادبی کرو، مسجد دی بے حرمتی کرو، مسجد دی چٹائی دی بے حرمتی کر لو، مصلی رسول دی اور مصلی رسول دے کھڑے ہونے والے دی، کسی حال پڑھنے والے دی بے ادبی کر لو. فرمایا بے ادبی تو بے ادبی ہے نا، بے ادبی تو ہر بے ادبی بد قسمتی دی طرف انسان نو لے کر کے جاتا. بے ادب نہیں سن، ادب سی. اٹھایا اس کاغذ نو، اس نو چمیا، سینے دے نال لگایا، خوشبو لگا کر کے جناب اونچے مقام تے جس ویلے رکھیا نا، اس وقت رب کائنات نے بھی فرشتیاں دے اندر اعلان فرمایا، اے فرشتیوں دیکھو میرے اس بندے نو، ہے نشے دے اندر دھت، ہے نشئی، لوگوں دی نظرہ دے اندر گرے ہے، لیکن میرے نام نو اس نے نیچے نہیں گرن دیتا. میں رب کائنات فرشتوں توانو اج گواہ بنانا اس بات تے کہ میں اس اپنے بندے نو بھی نیچے نہیں گرن دواں گا، ولایت اعلیٰ مراتب اس نو عطا کر دوں. ولایت اعلیٰ مراتب، صرف ایکو نام بسم اللہ، لفظ اللہ دا، الرحمن الرحیم، اس نام دی فرمایا جس وقت قدر و منزلت نو پہچانیا، اس دا ادب کیتا، سینے دے نال لگایا، رب کائنات نے حضرت بشر حافی نو بھی بلند مقام عطا فرمایا. ایک بزرگ دے الہام دے اندر الہام ہویا، اللہ کریم نے ارشاد فرمایا کہ اٹھ جا کر کے میرے بشر نو تلاش کر، زمانے دے اندر میرے بشر نو تلاش کر.
بشر مل جائے تو اس نو جا کر کے کہہ دے رب کائنات نے تیری ساریاں خطاواں معاف فرما دیتی ہیں، ساریاں خطاواں اللہ نے تیری معاف فرما چھوڑی۔ وہ بزرگ چلتے چلتے لوگوں کے اندر اعلان کر دے، ہائے ہے بھئی کوئی بشر نامی شخص، بشر نامی شخص نو میں ملنا چاہنا۔ ایک جگہ تے پتہ چلیا کہ بشر نامی فلاں شخص فلاں جگہ تے رہنے والا ہے بہت بڑا شرابی۔ لوگ کہنے لگے کہ اس شرابی نو تسا مل کے کی کرنا ہے؟ فرمایا نہیں، میں نے اس بشر تک پہنچاؤ۔ فرمایا جس ویلے دیکھیا نا حضرت بشر حافظ رحمۃ اللہ علیہ، وہ بزرگ حضرت بشر دے کول پہنچے، آ کر کے دیکھیا کہ بشر نے نشہ پیتا اور جناب نشے دے اندر دو کمرے دے اندر لیٹے۔ لوگا دسیا جناب وہ تا نشئی ہے، نشے دے وچ جس وقت نشہ کھلے گا اس وقت تھوڑے نال گل ہو سکتی ہے، نشئی جو تک نشے دے اندر کسی دی گل بات نہیں سندا۔ فرمایا مینوں اس نشئی دے کول لے کے جاؤ۔ فرمایا جس ویلے اس بزرگ نو حضرت بشر حافظ دے قریب کیتا نا، حضرت بشر حافظ نو بزرگ فرمان لگے، او بشر او بندہ خدا اٹھ، اللہ کریم نے تیری طرف سلام بھیجے ہے، اور رب کائنات نے فرمایا جاؤ جا کر کے بشر نو دس دیو اللہ نے تیریاں ساریاں خطاواں معاف فرما چھوڑی ہیں۔ حضرت بشر حافظ رحمۃ اللہ علیہ فرمایا جس وقت ایک گل سنی نا فوراً چونکے اچھل کے اٹھ کے بیٹھ گئے، ہیں اللہ نے مینوں سلام آیا؟ فرمایا ہاں رب تعالی نے تینوں سلام پیش کیتا اور رب کائنات نے تیری خطاواں بھی معاف فرمائیاں، اس واسطے کہ تو اللہ دے نام دا ادب و احترام کیتا، اللہ دے نام نو بلند مقام تے رکھیا، رب کائنات نے اس نام دے صدقے تینوں بھی بلندیاں عطا فرما چھوڑی۔